اتخذ صاحبة ولا ولدا. عظمته تعالى بكبريائه لا ولد له في البرايا ونسلم ونصلي على من سيادة الورى بالحق ونشهد أن أحمد الورى إماما أكمل الأئمة محمود الأنبياء حامدا حميدا حمودا رسول الله بآياته الكبرى أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم ينادونك من وراء الحجرات أكثرهم لا يعقلون سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين الحمد لله رب العالمين. عزیزان محترم بزرگو بھائیو واقف ناواقف مکرمین معززین مخلص مسلمان ساتھیو السلام علیکم. وعظ اور نصیحت یا جلسے دا مقصود تقریباً تساں تک پہنچ چکا ہے. اللہ رب العزت بیان وچ بھی سننے والے دے ایمان وچ ترقی نصیب فرمائے. میں اللہ دی توفیق نال ایک نئی گل تو سنا رہی تقریر ہو گئی. اللہ کرے ہو مینو بیان کرن دی توفیق اللہ پاک دے تے تانوں سن کے عمل کرن دی توفیق عطا فرمائے. آمین.
اللہ کی عادت ہے کہ اللہ کلام کرے گا بلند ہے یہ ہر شخص دا ایمان ہے کہ اللہ بولنا نہیں چاہتے ساڈا خدا گنگا نہیں بولیں دے کہ گلا کرے اللہ رب العزت نے جس پیغمبر نو بھی کتاب دیتی ہے وہ کتاب اللہ دی گل ہے ساڈے پیغمبر پاک نو جڑی کتاب دیتی ہے قرآن پاک یہ بھی ابتداء تو لا کے اخیر تک اللہ دی گل ہے اللہ دی کلام ہے ایک لفظ بھی اگر کوئی آخر کے قرآن دے بیچے اللہ دی کلام نہیں او دے کافر ہونا شک کوئی بھی کوئی سوال کرے کہ اللہ پاک بلیندہ ہے گل کریندہ ہے کلام کریندہ ہے مسلمان بے تھڑکت ہے کہ اللہ پاک نہیں ہے ایک گلنا ساری ہے اللہ دی کلام ساری کئی دن آر گلو کرتا ہے یہ قرآن عزت ہے کہ اللہ اپنے بندے نال گلا کئی دن آر شابس بولو مسئلہ تھوڑا جی ہے یہ تیٹھا جی ہے یہ بہت گیا دل ہے انشاءاللہ نکل سی کہہ دے کیوں تو اللہ ایک بار اشار کرے گا یا ایوہ الناس او لوگوں میری بات سنو کہہ لیا گا یا ایوہ الذین آمنوا او ایماندارو میری بات سنو یا ایماندار نال گلنا کرے گا یا کافر نال گلنا کرے گا کہ کرے گا اسے کتاب دی گئی کوئی شخص سوال کرتا ہے کہ اللہ پاک اس پورے قرآن پاک علی کلام حکم کی دیتا ہے اس نے جواب ہی اللہ دیتا ہے قرآن وَسْمَعُوا وَأَتِيهُ میری گل سنو بھی صحیح تے آکھا منو بھی صحیح سنو بھی صحیح تے آکھا اس سارے قرآن مقدس کے اندر اپنے اللہ دی کلام دا نچوڑ ہی ہوئے کہ یہ میری گل ہے ایماندار ہو یا کافر ہو لوگو یہ میری گل سنو بھی صحیح تے منو بھی صحیح اسمعوا واطیعوا میری گل دے پیچھے لگ ونیو تے میری گل سن ہن ساری کائنات منندی ہے کہ اللہ دی کلام ہی ہے اللہ ساڈی مار کے آکھیا ہے تے اللہ نے یہ بھی آکھیا ہے کہ یہ میری گل سنو بھی صحیح تے منو بھی صحیح اللہ پاکا اگر تیری گل سنائے بھی صحیح تے منائے بھی صحیح تو او دا بدلہ کے دے سی اللہ دائے مال احد عنده من نعمت تجزا الا ابتغاء وجه ربه الاعلى ولا سوف يلقى غائبانہ طور تے میری سنو بھی صحیح تے منو بھی صحیح
ایک دہاڑا سی کہ میں اپنا 70,000 پردہ ہٹا کے تو اپنا منہ ہی کھا لے سکتا رج رج کے ویس لیا والا سو فیرزا اس ویلے پردہ سٹے سان جڑے تو سان رج رج انعام سی دعا اولئک علیہم صلوات من ربہم ورحمۃ یہ میری گل سن سو تے سن کے عمل کرے سو آکھے لگ سو جیوے میں اپنے محمد تے ضرور بھیجے نا تو تے ضرور بھیجے گل سمجھ آتی کوئی جی تنگی ہو جائے تو کوئی شی وٹ کے بیٹھے رہو صحیح دیکھو خدا کے کرے گا کہیں کتاب وچ اللہ دی گل کائی نہیں سوا قرآن براہ راست جتھے اللہ پاک نے گل کیتی قرآن پاک اور دنیا دی کوئی کتاب نہیں سوال پائی حدیث دیا کتاباں ہیں فقہ دیا ہیں بزرگاں دیا ہیں اللہ دی کلام نہیں اللہ دی کلام ہے صرف قرآن پاک اللہ نے اپنے کلام کے بارے کیا کہا ہے کہ گلا میری سنو بھی صحیح تے عمل بھی کرو نتیجہ کیا نکلے جیڑا آدمی اس اللہ پاک دی اس گل نو سنے بھی نہیں وہ کافر بن سی کر سن لیا تے وہ بنیندا نہیں کیا بن سی کافر بن سی دو کفر ہو گئے کافر لوٹے کافر چار بجے تھا ڈبل کافر بن گیا اس وقت ہر چھوٹا بڑا مسلمان اپنے ذہن وچ رکھے کہ ایسا پیدا کیتے ہیں تو اللہ دی گل سنوں سے ہے سوال پیدا ہوتا ہے جو اللہ دے رسول دی گل اللہ دا میرے رسول دی گل اپنی ہی کائی نہ ہوئی میرے رسول دی گل کری ہے وہ اللہ دی گل تا اللہ دا نہیں ہوتے رسول فقد اتا اللہ جیڑا میرے رسول دے اکھے لگ ونے انجے سمجھے میں اللہ پاک دا گھر پورا کر چھوڑا کیوں فما ینتقو عن الہوا ان ہو الا وحی یوہا میرے محمد دی اپنی کلام کائی نہیں جو کلام کرے گا کون پاک عزت جڑا بندہ آکھے قرآن ہو رہے تے حدیث اس دے نال دا کافر یہاں جیڑی سچی حدیث ہو سی محمد دی وہ قرآن پاک دے نال دی وہ کیسا ہو سی قرآن دا ترجمہ ہو سی قرآن دی تشریح ہو سی بندے بعد تمہیں سنے نا بازے بعد مولوی آخر یار قرآن اچتا مردے آندہ نہیں سنے حدیث نہیں بولو قرآن اچتا ہے جو مردے نہیں سنتے پر حدیث نہیں آپ نے ایمان اللہ سو مسلمان ہیں کہ کافر سچی ایمان اللہ سو جیڑے کافر ہو بھی سچی جیڑا محمد کی زبان تے اللہ کی کلام چ فرق کرے گا یہ نال تک کافر جہان کیوں محمد دی حدیث سے محمد دی زبان ہے اللہ دی کلام 40 سال تو پہلے محمد دی اپنی زبان آئی 40 سال دے بعد کہ اللہ دی کلام ہے محمد دی زبان اس وقت جی بندہ صاحب کو موری صاحب اللہ کی کلام میں کہے جو مرتے نہیں سنتے پر حدیث سے جو تو سو سو کیا سو کون ہے
اللہ رسول دی لڑائی کرے گا پیا اس وقت بڑا بے حیا ہے او ملا جڑا کہ قران اس تے ہے جو کوئی سن دے تے حدیث وچ لا حول ولا قوۃ الا بالله اللہ تعالی فبأي حدیث بعده یؤمنون اے جڑی میری حدیث ہے ایا حدیث محمد دی ہے اس حدیث دے انکار کرن دے بعد او کہے پیو دی حدیث ہے جڑی منے سے یہ گل سمجھ آدی پئی تساں بولے دے نے یا تاں اے ہن ساڈے میرے عزیز دی تقریر سن کے تساں تھکے پڑو تے تھکے میں گل کر رہی اج ایک نویں اللہ دی توفیق نال اللہ سنو بھی صحیح کئی نو اللہ دی کلام تے منو بھی صحیح کئی نو اللہ دی کلام جے کوئی آکھے کہ اللہ دے رسول دی کلام کیتے گئی یہ تو رسول دا منکر اللہ دا بکواس وقت میرے رسول دی کلام وقتی کلام نہیں میرے رسول دی کلام ہی حجری اللہ دی کلام رسول دی کلام کے لیے حدیث لی اگر محمد الرسول اللہ دی زبان کی نکلی ہے وہ حدیث اسی اللہ دی کلام دا ترجمہ ہو خدا بندے قدوس دی کلام دے خلاف محمد بھی نہیں کر سکدا چیز ہے کہ تو ملہ دے پیر کر اچھا اللہ کریم فرمانے میں اپنی کلام دا تنو نچوڑ دسے نا مشورہ دینا کلام سنن تے منن والے نو حکم دینا ہاں اللہ دی کلام سن والے تے منن والے جو لوگ اللہ دی کلام نو سن دے بھی ہیں تے سن دے تے صرف اللہ دی کلام سن دے منے دے تے اللہ دی کلام نو منے دے ایک مشورہ اپنے واسطے دینا ایک اپنے محمد واسطے دینا تاکہ ایمان پورا ہو جائے لا الہ الا اللہ محمد رسول اللہ اللہ سید بے مشورہ اللہ فرماتا ہے ایک مشورہ ہے دو حکم ہے مشورہ اپنے واسطے دینا تے حکم دینا ہاں تا محمد رسول اللہ واسطے والذين يمسكون بالكتاب وأقاموا الصلاة إما مشورة دینا إمام دارنا جڑے اللہ دی کلام سوچے بھی ہیں اللہ دے کلام نو سن کے عمل بھی کریں دے نے من بھی لیں دے نے کافراں میں مشورہ نہیں دے نے نہ کافراں نال سڈیاں ایویں گلاں ہوندیاں میں ایماندار نو مشورہ تا پیا دینا تاکہ او میرے کول دور نہ ہوئے میں انہاں دے نیڑے تے او میرے نیڑے نیڑے الذين يمسكون بالكتاب وأقاموا الصلاة لوگو تسی ایماندار ہو کلمہ ہو مسلمان ہو میں تو مشورہ دینا جڑا تو دعا جان بھی ترقی لے کے دیونی ہوئی
مشورہ ہے کہ سکون بل کتاب جے ضرورت ایمان کی پڑے تو جتھا مار لگے کرو قرآن ایمان جے کر حاصل ہونے پیسے قرآن نہ ہونے اور کسی چیز نال نہ حدیث نال نہ فقہ نال نہ کسی اکابرین دی بات نال ایمان دی ضرورت پڑے تیم سکون دل کتاب چکا مار ملیا ہے اللہ دی کتاب نو مول چھڑان والے ہوئے پیر چھڑان والے سخی چھڑان والے ون عزیز عزیز چھڑان والے ون حدیث شریف چھڑان والے ون سارے جان چھوڑ دیا ہے اپنی ہروی کٹ سکیا ہے مگر اللہ کی کتاب کو جب پا نہ چھڑے اس نال دل کی ایمان آوسی وَأَقَامُ الصَّلَاةَ وَالنَّمَازَ قائم رکھے آئے دل دے اندر ایمان رہے یہ ایمان آندا ہے تو قرآن نال یہ دل وچ ایمان رہندا ہے تو نماز نال یہ نماز چھٹ گئی توجہ ہے بولو چنگی لگی گئی سن کے سنے نہیں یا سن کے بس بننے نہیں تو کون الذین یمسکون بالکتاب واقاموا الصلاۃ یمسکون تمسک تمام تیرے مقابلے دے اندر حدیث آگئی کوئی ادا کالا کالا رسول اللہ کوئی ادا کالا تو غربوں نے کہا کسی نے کہا فلانی حکایت لکھے ہوئے کسی آکے ساڑے فلانے مولین یاد دے دے سارا جہان پکے کھلا تینو دھوئیے یا پر خدا دیئے قرآن پاک نہ چھوڑ چھوڑ کیوں کیوں حدیث کے اندر بھی غلطی آ سکتی ہے نہ تا کہ جھوٹے راوی نے روایت کیتا ہوئے فقہ کے اندر ہی غلطی آ سکتی ہے نہ تا کہ امام نو غلط لگے ہوئے بزرگ بھی گل ہے کہ جھوٹ آ سکتا ہے نہ تا کہ بزرگ پچ چماری ہوئے مگر لا رہے کتاب تا اللہ کریم دی کتاب مقدس ہے ساری دنیا دے مذہب دے اندر شک ہو جاوے تو ہو جاوے پر اللہ دی کتاب دے فیصلے تے شک نہ کرو قرآن پاک نو ایمان تیرے دل کے شراشر قلب دے اندر رچ وجنا ہے جس وجنا ہے تے کھوپ وجنا ہے بچ وجنا ہے تے ڈج وجنا ہے رچ وجنا ہے تے رس وجنا ہے دل ایمان دل جا گیا اتوں کے کرے اقام الصلاۃ نماز رو قائم چا کرے مینو اللہ پاک اور نکسا دے قیامت دے دے جی گل میں سمجھ لے تو اٹھ کے کھڑے ہو کے سوال کر تھوڑی جی گل وکری تو ہے نہیں حدیث حدیث روایت روایت سانو لوگ رہتے ہی چاہیے جو احمد سعید حدیث
میادان حدیث بدو ہے کائنا سوا محمد دی زبان تے محمد دی زبان ہے کائنا سوا قرآن پاک ما جن کے کون الحوائن ہو الا وحی یوہا محمد اپنی زبان نال کدا بھی پڑھسی یا قرآن پڑھسی یا قرآن دا ترجمہ پڑھسی میرے بزرگ بھی ہو بڑے بھی ہو چھوٹے بھی ہو مسلمان تو ہو تے جنہاں نو پتہ لگ جانا کہ یہ کر گیا ہے یہ پر خدا جانے چلی جائے تو میرے گھر تو کون نہ پکی توجہ کر الذین یمسکون بالکتاب واقام الصلاۃ رسول اللہ جڑے دو کم چکر قرآن جفہ چمارے مولوی مسئلہ پہ کرے دا تو کولو پوچھے مولوی صاحب تو ایمان دا مسئلہ کرے دا پہ یا کیرا مسئلہ یہ آکھے میں ایمان تو اڑے لوگا دے سوچھے دا پہ انو آکھے ایمان دا سرائی مسئلہ دا قرآن پر کیونکہ اللہ دی کلام چو ایمان مل دا ہے اور کہے کتاب چو نہیں مل سکتا پر اللہ دی کتاب دے تا ایمان دا مسئلہ کر یہ ایمان دے انہیں آکھے بھی اکنو خاریاں تے دیجھتے چل جائی کیا یا کیاں تے بھرویاں تے کڑے تے گھنڈے تے لڑتے تے لنجبے تے ملاک تے کانے تے دھڑک دامیے تے اللہ کرے بشک بکواس کرے کھلوتا مگر جے محمد الرسول اللہ دی کتاب مقدس نال اللہ دے قرآن کلام نال یہ کرے ایمان ثابت کرے تو تو ادو تے اکبر من پاوے چوڑ رہی قوم دا کیوں نہیں اللہ دی کتاب نو جڑا چٹا ماری کھلے اور میرے اکھے تے جان آپ سوئیے کہ میں بات سوئی چپ کر کے لٹر ہاتھ مار جڑا اللہ کی کتاب کی توہین کرتا ہے جڑا خدا کی کتاب سن کے راضی نہیں بیان کر کے راضی نہیں وہ تیری عزت جا سمر سمر موری صاحب پکی دے بھائی بھائی اچھا اچھا گل میں جی نو کرنی وہ دن ہوں شروع کرنی یہ تو مموٹ بنتا بھائی ٹھار بس تم چپ بولے غلام ہوتا نہیں اچھا موری صاحب اس کا یاد میں اس کو آخر میں یار پیو تیرا کی ہو جائے ماشاء اللہ چنگا بندا ہے نمازی بھی ہے تھوڑا جا میں کہوں کو عقیدہ کیوں جانے آپ کو تھوڑی جی کان کو ہے صحیح میں سنوا کیا مخیر اللہ دا بندہ جیڑا اللہ دی کتاب نو چھوڑے اللہ انو آتھے شیطان میں نے کہا انو شیطان ہے مطلب آپ کو شیطان اللہ دی کلام دی جی عزت دل چھوڑے اللہ دی قسم سارا جہاد پورٹ ہو کھلو گے بھامے پیر رسو انجے تھے مولی رسو انجے چکھے اور پڑا ہیٹ کرے اللہ دی کلام دی رو تباہ سے بھالا سرم کھلو بچا لے دیئے اس بندے دی عزت اللہ خراب نہیں کرے دا جرا اللہ دی کتاب نچھوڑے پڑا الذین یمسکون بالکتاب وقاموا الصلاة إنا لا نضيع أجر المصلحين
میرا سونا میں تین جڑی کتاب دیتی نا
اذا لوگوں دے وچ فیصلہ اونے کیتا کر بیمار آ جے میں تینو وچ وچ سمجھا اللہ سمجھیندا ہے تا محمد دی حدیث بنتی تے جڑی اللہ پاک آپ سمجھائے سمجھیندا اللہ اوہ گل ہے جڑی اپنی دل دے وچ کتاب دے وچ کھلوتی ہوے اے نہیں ہوندا جو اللہ دی گل کائی ہوے تے محمد کو کچھ ہور سمجھائے نہیں ہو سمجھ آتی کوئی نہیں بولو پیچھے بھائی وہ میری جان بڑے سونے مسلمان گل سمجھ آتی پی نے ہاتھ کھڑا کرو پھر انشاءاللہ ہاتھ سلامت رہے انہوں نے جڑے نہیں پکڑے کرے اچھا اچھا اللہ فرماتا ہے جب پھگی ہو جنگ بدر کا ہوئے جنگ ستر کافر مردے دی لاش کوچ سٹ کے رب نبی پاک اوپر چڑھ سوٹیا تھے لا کے چوک دیتی کیا کہے حال ہو جو بہت خوب رپو اور مزہ چکھے جو میں جڑی گل کرے نہ ہاں سچی گل ہے ہن پتہ لگ رہا ہے قال الناس سارے لوگ امام احمد بن حنبل اکو رحمت اللہ تعالی وہ فرماتے ہیں حدیث ہے حضرت عمر اونچی آواز نال بولے یا رسول اللہ اللہ دی کلام سانو پڑھایا ہے کہ انک لا تسمع الموتا تو مردے نو نہیں سنا سکدا تے آپ گمکا ہی کھڑے ہو گئے اما سین یہ گل ہوئی ہے بدر دے موقع تے کلیجے بدر تھلے رہے اما عائشہ صدیقہ جو لگا سنائی اگوں آتا ہے راوی جلے صحابہ کرام نے حال حال کھتی ہے یا رسول اللہ ایک گر سانو تا اللہ کی کلام دور پر ہے یہ کہ انکا لا تسمع الموتا وبا انت مسلم فی القبور قبر والے نے میرا پیغمبر تو ہی ساڈ مارے تا نہیں سنا کر گا تے دا مطلب تا اے ہا بے قبر دے وچ کوئی جڑا نبی تے ہوے او وی نہیں سندا تے تو نہ کافر گلا پہ کر حیرانی آون لے کے نہیں نبی صحیح فرمایا تو انہاں نوں ڈھیر سن دے پئے نے تے چکے ہوئے مردے تے کافر حرامی تو انہاں نوں زیادہ سن دے پئے ایک گل مائی عائشہ صدیقہ نو سنائیدا پیا سناواں نا تے عائشہ صدیقہ وہ ہے جے پورے قران دی تفسیر اپنے بستر تے محبت کولو پڑھی جائے عائشہ صدیقہ دی کیف یقول رسول اللہ ایک گل میں نہیں من سکدی اللہ دی کلام ہور ہوے محمد دی کلام ہور اے حدیث میں منن واسطے تیار نہیں محمد دی حدیث ہوندی ہے جڑے قرآن پاک دا ترجمہ ہوئے قرآن دا معنی ہوئے قرآن دا مفہوم ہوئے قرآن دا مطلب لے کے آوے اے کیویں ہو سکدا ہے کیف یقول رسول اللہ سنن والے دی غلطی ہو سکدی ہے میرا محمد کدے قرآن علی کلام اللہ دے خلاف نہیں کہتا حضرت انس جو آیا حضرت انس آخیا ایک لفظ محمد پاک اتنے ہو گیا آخیا جڑے سنا سکتا ہے تو نہیں سنا سکتا یا رسول اللہ تسا ہوں پہ سنائیں دے ہو اللہ دے رسول کیا اللہ آتا ہوں بھی وہ سنائیں دا پہ میں محمد نہیں پہ سنے
جیڑا آکھے گا اسے سن دے نبی ولی سن دے پیر فقیر سن دے کون ہے یا کو نہ والا بولو اے تے کافر آکھا کہ میں ہم ڈھو میں ہن نہیں آتا ایسا تے جو میں جو دا گھڑا بن گیا تاکہ تو ونجو گھر تے میری تعریف کرو کہ ہن اے شدا اوچی نہیں ہن کافر پکھے نہیں اللہ یہودیاں دا پیر پیچھو نبی علیہ السلام بھی آگئے قبرستان کو لگے یہ دیکھے قبر جو روات دی آواز آئی اران دا پیر میت پھاٹی کھلے آر فرشتے نکی دے وڈے پیپل تھوڑی کلیان حرامی جس نبی علیہ السلام آ کے یہودیاں دے گھر کولوں لگے اوتھے یہودی کلیان پٹے دیاں تے روندیاں نبی علیہ السلام فرمایا اے ہن گل تھی اے پٹے دے کھل تاں انہاں دی وجہ تو کٹیندا پیسور عائشہ صدیقہ کولوں گل پہنچی عائشہ صدیقہ کہ اللہ دی کلام دے خلاف کوئی حدیث نہیں منے اللہ دی کلام لا تدرو وا جرا تم نظر اخرا ایک لا پار تو نہیں چاہ سکدا کوئی تے مری نے کوئی یہ قانون اللہ دی کتاب دا نہیں اس وقت ان سما یوسی و یوسی سنن دی دتی ہو سکدی ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے کچھ ہو رکھیا ہے تے سنن نو مغالطہ لگا ہے ورنہ اللہ دی کتاب مقدس والی کلام دے خلاف محمد کبھی بھی نہیں آ سبحان اللہ کیسے ہو جاندی کوئی عذاب قبر تے منکر تے واجب کو رشید جی دا مزہ ہے خیر ابھی میں ہوں اللہ اللہ توجہ کر امید ہے انشاءاللہ آج کے ساتھ اگلے گناہ ٹھہر اللہ نے امید میرے ساتھی کہہ دیا آپ شاہ جی وفات النبی نے مضمون بیان کیا میں سبھی کو کفر کے شکر کیوں سمجھ رہا ہوں وفات النبی ساری زندگی کٹ کٹ کے مردے نو خراب کی یہ تا مردہ تو سن دا ہوندا تانو ٹھیک آ کیا کوئی خدا بھی نہیں سب کو سن دا یہ تا کوئی حیا ہو لے جڑا کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا بیٹا نبی حیا دا کی تے حیا جتھے جیندا محمد پاک وہ ہے بہشت بری وہ بہشت برین بھی او مکان جن دی چھت اللہ دا عرش عرش عائشہ صدیقہ ہی آتی ہے حضرت فاطمہ روکی انہیں کلی آتی ہے نبی پاک بھی تھپی انہیں کلی آتی ہے حضرت علی انہیں کلا دا ہے سارے صحابہ اکرام انہیں کلی آتے ہیں کیوں بہشت برین ہے یہ نامرادہ میں اتھائی بہشت اور کافے کی ہوتا ہے میں آتھا تھا نہیں عقل کرو مجھے عقل کر تیارے چھوڑے گا کہ کیا بندی نشانی ساریا آگئی ہے کہ ہمیں لیتا خالق دیئے کہ میں کھلے میں جھلی کھلے ہوا ہے جب تھا پار اللہ دی کتاب تے اللہ دی نماز پرسو بولو پرسو نماز یہ صبح دی بچے رو اس سجائی کی تا مزید چاہتے ہیں قائم کرے سو اللہ کی ذات جانتی بے جائے نماز قائم نہیں کرے گا کٹر کافر ہے بالکل کافر کیوں اللہ حکم دیتا سور بھی صحیح تے من بھی صحیح منے سی تا جے کچھ عمل کر کے نہیں کیسی سارے عمل دا سردار ہے نماز کی پابندی کرنا جیڑا مولوی نماز نہیں پڑھتا مکمل نہیں کریں گا پیر نہیں کریں گا یہ سمجھ بالکل سور طرح سور ہے انسان نہیں کہ تو منصف تو مسلمان رہا بیسے بات ان صلاة تنہا ان الفاشا والمنکر صلاة
سار کیا پہلے حجانیاں کر چھوڑنی ہو انت نواز شروع کر سارے گناہ چھوڑنے ہو انت نواز شروع کر اللہ اپنے کتاب سچا کہ تنہا ان الفاظ کل ہی نماز دے لیے نہ تیرے کل بے حیائی عمر دے سی نہ تیرے کل کو شیخ کو پڑھو کرے سو قائم نبی نے صاحب فرمایا مثل المومن کل روز تخامت اس طرح یہ حدیث ترجمہ قرآن پاک مومن آدمی دا ایمان انجی اے جیوے اے منجی دا کھیت ہو اچھا تعالیٰ کھیت کسے پوچھے آقا مولانا روم کنو کہ منجی اچ پانے کتنا ہونا چاہی دا ہے اوزا کہ پانے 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 اوزا کہ بات سے کہا جنہیں باس کرا تا منجی سکو دی منجی اتنا پانی ہوگے کہتے سکے نہیں یہ سک جاوے تو منجی کھیت نہ کیسی انہی اللہ نے سنگا کہہ کہ نماز کا پانی ختم ہو گیا تو کبھی ایمان بھرا سکتا نعرہ تکبیر مدے و حال الگتی فلانا تے بندی ہے فلانا مولوی ہے فلانا شاہ صاحب ہے فلانا علامہ صاحب چھوڑو انہیں کھانے دی آنا نو کام جڑا کرن دا ہوئے کرو چپا مارو اللہ دی کتاب لو کہ اللہ دی نماز کرے سو نہ کرے سو اللہ کرے بھائی سارے ہی نکل گل آکھا مانو مانو اللہ فرماندا ہے ایک مشورہ تم دینا تنوں اپنے واسطے یہ جڑا دیتا ہے کہ کئی حکم دے نام ہے اپنے نبی مصطفیٰ او سن میرا محمد رسول اللہ تہاڈی محفل چ ہوے بیٹھا حاضر ہوے ناظر ہوے کول بیٹھا ہوے بھاویں تادر کنڈ کیتی بیٹھا ہوئے تو بھاویں تادر منہ کیتی بیٹھا ہوئے توجہ ہے یہ میرا محمد سمجھ جو بیٹھا ہے سائیں گل سمجھ آئی پہ جی نے بادشاہ لی پیٹھی تھی سارے ہر یہ تانو پتہ ہو گئے کہ میرا محمد رسول اللہ سے بیٹھا بھاویں سامنے بیٹھا تے بھاویں کنڈ کیتی بیٹھا ہے بیٹھا اسے محفل چی یا اٹھ پہنچی دے آ گیا تھوڑی محفل سنو لا تقدمو لا تقدمو بین ید اللہ و رسول تھوڑے موجود رو مسیل کر چھوڑے میرا محمد بھی موجودگی دے اندر ہاتھ بھی نہیں ہلاونا پیر بھی نہیں ہلاونے زبان بھی نہیں ہلاونی تھوڑے گھر نو آ کے کوئی دسے جے اگ لگ گئی ہے اس گھر دی سنبھال نہیں لینی جے تری محمد دی اجازت نہ دے کئی سمجھ آ رہی کوئی ہائے جی کھلوتا کھلوتا تو جھولا ہو جائے بڑا تھا آ گئے آ گئے تاج محل آ گئے آئے حرام تھا تو بیٹھا تو آ کے گئے اللہ کرے فرما دا لا یعلم من فی السماوات والارض الغیب الا اللہ ساری کائنات وچ زمین یا آسمان زمین و آسمان دے درمیان ایک ذرہ ذرہ غیب دا جے واقف ہے جے حاضر ناظر ہے تے ایک اللہ پاک یہ تو محمد رسول اللہ رو سمجھے نا کہ غیب دان ہے محمد رسول اللہ تیری گلا سردا بیٹھا ہے تیری محفل دے اندر اللہ فرماندا ہے جے زبان نال بول پیو تے تیرے نال دا کافر جہان وچ کوئی نہیں یہ تو محمد رسول اللہ اجازت دے دے تو او تو اللہ اکبر نہیں آ سردا تے نماز ہی نہیں پڑھ سکدا نعرہ تکبیر حضرت علامہ احمد سعید خان ملتانی
اللہ دا نام ہے انہیں سمجھو توانی ساری ملاقات چھیکڑی تو موت دا پتہ کوئی حالی میں سنی مردہ نہیں انشاءاللہ حالی مردہ تھی سے حالی کو جو چاند سکتا مار لیا ہے اللہ دا پولی صاحبہ دا بیٹھا دا دیر آگانی سوا اکے ہر سال جو نمی نوہ مسئلہ کتے ہیں میں کہتا ہوں تو حالی تھاک رہی میں دو طرح سے گھول کٹنے یہ تو قرآن پاک نا اللہ میں تعلق دیتا پہ انشاءاللہ اللہ ملی ہے نہیں کرتے اللہ علماء کرام ہدایت دے لا تقدموا بين يدي الله ورسوله واتقوا الله میں تواڈے واسطے حکم پہ دینا لا تقدموا بین یدی اللہ پہل نہ کیتی کرو محمد موجود ہوئے تو نماز دا ٹائم ختم تے تھینا حال آر پائیں کھلیے لوگ آکھ دے نماز پڑھو نماز پڑھو تے جے تیرا عقیدہ ہے جے محمد رسول نہ بیٹھا ہے نماز ختم تھی ور دے تھی ونیے محمد کی اجازت تو بغیر تو اللہ اکبر نے یاد کیا یہ مصلی تے کھڑے تے یہ کہو ٹیٹو مصلی امام بنے محمد رسول نے پیچھے آ کے رل گئے مسلمان تیرے وچ غیرت دی پائی نتیجہ ہو جائے بندے دا وجود اے برداشت نہیں جے تو آکھے نا اللہ تے کیوں برداشت کیتی کھل تو اساں نے پر اللہ دے حوصلہ تے کہے جے کوئی نہ اور شورٹ بھی سب سے چاہ وندی ایک حد تے اللہ پاک دے دے تے آکھے مردی جی نے دی لاڑا مار دی ایک گربا اور راہ گیا تے خوشی کی نہ کیونکہ مسلمان اس غیرت کا ہی رہی اللہ دی کتاب نو چھوڑ گیا اس وقت کتے بھوک دے کھڑے نے سن لیا حالانکہ قانون محمد رسول اللہ نو کوئی بھوکن لگے تا اللہ پاک اپنا قانون پیچھا ہٹا چھوڑن دا ہے محمد نو بھوکن نہیں دے ہوں دے کہہ بھی پاکت نہیں کہہ کچھ بھی جائے محمد رسول نو بھوک سے جائے اللہ اپنا قانون ہٹا چھوڑن دا وہ کہتا انسان کاوڑی لگتی ہے کھلو تو اندھا چھپے دا جی واسا ریبڑی ہے بڑی ہے بڑی ہے جلے بھی ہاں تے جنڈے ہاں تے ساوے تے بادشاہ تے مولی صاحب بڑے پاکی بڑے تے ہاں تے ہاں یہ خوش کھلو وہ ہاں تیرا سر جا بڑا چاہی دا ہے میرے محمد کی توہین جڑا کہتا وہ تو انسان دا پوکری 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 مائی آئی اتفاقی گل آ گئی گل تو میں کرنی نوی جڑی گل تھوڑا موٹ بند توجہ آخر لگی یا رسول اللہ مینو خامد جگہ میرا خارا لینا سے اس میں دیتی جتلا یہ دو مسلم چھوٹے چھوٹے بچیاں میری میں اٹھی گئی ہوں رنڈی بیوہ ہو گئی خام ہوتی ہے تھوڑی چنگا بھلا کھاندا پیندا ہے جوان آدمی ہوں میں کی دیکھ جی میں جوان عورت ہوں جی شادی کرا تو میری یہ مسلوم بچی ہے رو دوئی سے تو جی نانے سیر دو کے ہاتھ پہ کے بھئی چیرا ہوں تو جوان میں ہر بشر پہ مایا الزام ہوتی ہے نگاہ نیک بھی اس عمر میں بدنام ہو متا کوئی تہمت کلا نبی کریم فرماتے میں کیا کراں جے اللہ پاک نال تھوڑی گلاں ہوندی رہندی
برائے رات تیری گلا کرے نا خدا نا اللہ کو چھیڑا چھیڑ کے کہ میں نو دوبارہ حلال چکر ہاں نا سمجھ آدی پئی اللہ دا پاک پیغمبر دا ما قرآن دا ترجمہ کی تس محمد دی حدیث قرآن دا ترجمہ دی آکھو کیویں اللہ کریم ان الحکم للہ حرام نو حلال کرنا اللہ دے واسطے حلال نو حرام آکھنا اللہ دے واسطے میں اللہ دے حلالانو حرام نہیں کر سکدا تے حرامانو حلال نہیں کر سکدا مائی ایک جملے دے تیرے خامد آکھے اللہ کریم نے تو حرام کر دیتا تیرے اتے تیرے خامد رو اتے تینو اس خامد اتے اور میں اتنو حلال نہیں کر سکدا پتی چھٹی دے مالک تا کون ہے رو دے نو ہساوے تا کون ہے ہسدے نو رواوے تا کون ہے لست احلل حراما ولست احرم حلالا نہ میں حلال نو حرام کر سکدا نہ حرام نو حلال کر سکدا کہ رہ گیا اللہ کریم ما عزل اللہ فیک بعمرک من شیء اللہ نے جن توڑی تو حکم نہ کوئی نہیں نازل کیتا جی توڑی حکم نہ دے میں محمد مجبور سمجھ آ رہی کوئی ایک ایک حلال بڑھڑی گئی بڑھڑی حضرت پیر نو آکھن لگی وانی کہ یاریاں لے پیر نو کہ میں بڑا وقت 70 سال دی میری عمر تے میں نو پوت کو لیتے کہ میاں بانے کرے ہمارے حضرت پیر آکھیا میری کانٹ نال آکے کانٹ لگی یہ کھوتا کھنڈا ہے یا پھر کھنیا تے یہ تو چھوڑ دے کر کر دے یہ کیا سبحان ایمان تابع راکھو رادہ پہ جا اور اللہ سے کھلا محمد رسول اللہ کیا دا ہے ما انزل اللہ قسم اللہ نے کوئی تیرے معاملے چ کوئی حکم اجے تھوڑی آندا نہیں مائی صاحبہ تھوڑی جی جھڑ کوئی دتی ہے عائشہ صدیقہ نے محمد رسول اللہ دے کول کھڑے ہویا جلی جھڑ دتی ہے محمد پاک دے نا عائشہ تو کیا دا دل دکھا بڑھ نہیں انہاں نو پتہ ہوندا ہے جڑے فکر کیا ونجن میں محمد کولوں اجڑیا ہوا تھا دل ہور تھکے نہیں دے میرے چاہیے جڑی کرنی ہے میرے اللہ کرنی ہے اگے روندی کھلیے دکھ نہیں دے کھلیے تو ہی کر کے ڈر کے نہ دے منت کر کے آکھیا مائی کوئی میرا حکم کوئی نہیں پر میرے کول اختیار کوئی نہیں حرام حلال کرنا حکم کہندا کام ہے میرے اللہ کریم دا ہے میں محمد ہی مجبور اچھا مائی بچاٹی خولا نہ آئے ہو جی تھوڑا جا پرو بھی ہو دے کھڑی مسلوم بچیاں دا ہاتھین چکر آیا سا تیرا کیا میری ہاتھی ہو میں ہوں کچھ چھوٹیاں موٹیاں گلہ کرے نیا کہیں دینا ہے تو سہوں اببا بنا کرے آیا ربا ربا کرے کہ کل یدی یا من یرا ما فی الضمیر و یسمعو یا من یرا ما فی الضمیر و یسمعو انت المعید لکل ما یتوکعو یا من یرجا للشدائد کلها یا
من إله المشتقى والمفضو مالي سوا قلبي بباب كهلا تر ولا إرد التفايا باب الأقرو مالي سوا فقري إليك وسيلة تر بالابتكار إليك ربي أجدو ما شاء الله كبر الله زمین جڑے ویلے تسی پئی ہوندی اے او گونگی تے لولی تے لگڑی اے تیرے نال بول نہیں سکدی آپ جڑے ویلے ویکھدا اے اینو پیاس لگی ہوئی اے کتھوں سمندر چوں پھڑ کے سورج دیاں شواواں نال بدلن چکے لائے اپنا اے زمین بیچاری دی پیاس بجا دینا اے میں تے ملن دی کھلیاں اج وی آئی کھلیاں ٹوئے ٹوئے کے وی آئی کھلیاں میں اجڑی تے نیاڑی وی ہو گئیاں ربڑ وی پہ گیا اے گھر وی گیا میرا بار وی گیا میری جائیداد وی گئی میریاں بچیاں وی گئیاں اللہ اپنی ذات دا واسطہ یا تا کوئی اپنا ہور دروازہ چ دکھا جے دے اُتے میں ون کے رواں تے جے کرتے رہے بغیر ہو دروازہ کوئی نہیں مہربانی کر میں اجڑی ہوئی نو مساوے نہیں کا گل سبحان اللہ بھائی شاہ واہ یہ گت کتے کرنا ہے کتے داری رکھا تینو رکھ یا نہ رکھا تو اسی کام کرو کام کرو اللہ پاک نے فیصلہ کیتا اپنی گل گل کیتی تے اس واسطے جے ایک مائی اج روندی روندی واپس محمد رسول اللہ کل کرے دا بیٹھا یہ تو اڈے اندر موجود ہے اللہ دا رسول لا ترفعو اچھی الفاظ نال اچھی آواز نال گل نہ کریا ہے میرے محمد رسول اللہ نال یہ اجھے گل کیتی ہے چاندن آمانکم وانتم لا تشورور تہاڈے عمل بھی برباد تے تہاڈا دین بھی برباد تہاڈا ایمان بھی برباد اس واسطے ان سائک سائک کے بولے کرو کہ سپیکر لا کے حال ہے کئی سمجھ آتی پئی یا تو آخ اللہ دے رسول ایتھے موجود حاضر ناظر غائب دان خدا ہی ہے جی دے ہن تے جی ایاں نہ تے واجے بندے دا پوتر تے بول ہی نہیں اللہ تعالی بولن دے تے اس بندے مومن نو جڑا محمد رسول اللہ نو سمجھا کہ ایتھے موجود ہے تے واجے کہے صلوات سلام علیک یا رسول یا حبیب اللہ اللہ فرماتا ہے تو نہ کیا تو میں نہ مجھے مات محمد و حبیب تو حبیب کھلانا ہے میرا محمد تا خلیل حبیب زیادے چھڑے محبوب تے خلیل آدھے گھاٹے یار کار تو انہوں پتہ گیا لا تجہر لہو بالکہول کا جہر باز کن وَأَنْتُمْ لَا تَشْعُرُونَ جلے آیت نازل ہوئی صدیق اکبر اکبر رضی اللہ تعالیٰ عنہ گل کرن لگیا نبی کریم نال نبی کریم کر سمجھ ہی کہہ دیا وہ آکھے یا رسول اللہ اللہ دی گل نہیں اللہ دے اچا نہ بولے آئے تے ایمان دا ہو گئی تھی تا میں سہک سہک کے بولے نا تینو کان نہ گلاونا پوندا ہے کیونکہ میں اللہ دے پاک رسول دی بے ادبی کر کے نہیں راضی اللہ دے رسول اللہ نے اوکا اتنا ہی نہ ہولو بولنا جو میں گل سمجھ نہ آویں
ثابت نے لکھا ہے صحابی او آہستہ ایسا بولے بھائی چار تائیں پانچ گھر نار لے سن گیا دلی آج اتنا دلو اسے گھر بہ گیا نماز سے نہ ہوئے رو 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 کے نبی کریم کہو ماں فولا تے ساتھ ساتھ سے بن کے اس کی گیا اخر یو تے رو رو کے حال وجائی بیٹھا نبی علیہ السلام صلی اللہ کی گل ہے دسے کائی نہ گل کہ میں حق بولا تو اچھا اچلا آواز نکل گئی نبی کریم فرمایا میاں اللہ تیرے واسطے یاد دیتی ہے تیرا ہاں جو ہی ہو جائے آواز ہے تو جی میں بولے کھلا اللہ پاک قبول کرے اچھے بس کام ہائے قانون ہے دیکھے میرے محمد بھی بے ادبی ہو دی ہوئے یہ محل میرا پیغمبر بیٹھا تمہاری محفل دے اندر خبردار مت کے اونچا آواز آتو یا اونچی الفاظ بولو یا کوئی کلام پڑھو جب تک محمد و رسول اللہ اجازت دے دے کچھ نہیں اچھا ہور کیا کیا جی تہاڈے کول بیٹھا میرا محمد و رسول اللہ توجہ ہے تے اگو سورج لگ پہ آئے چن لگ پہ آئے کائنات دا کوئی وڈا پیغمبر تے ولی لگ پہ آئے تے جیویں محمد تے نظراں ٹکائی بیٹھے ہو خدا ہی ویکھیا ہے اوناں دے ویکھیو ہے تے ایمان برباد تے جڑا تا نبی علیہ السلام بیٹھے ہی ہے تے وقت ویکھ رہا فرات تے جیویں ریوڑی چنگے پڑے کچھ مسلمان اپنا خیرت ہی پیدا کر محمد رسول اللہ دین دی جڑا اللہ دے پاک رسول دے خلاف ہی کردا ہے او اللہ دی ذات چاہے عاشق نہیں پورا فاسق تے دی ادب ساری پوچھی جیوے اللہ پاک نے آپ اپنے کلام دے فرمایا ان الذین ینادونک من وراء الحجرات اکثرهم لا يعقلون جڑے بندے محمد رسول اللہ دے گھر دے کنڈو کھلو کے سڈ مرے پچھواڑے دور سڈ مرے یا اللہ او کون جڑے سڈ مارنا لے اکثر تے دروازے بھی نہیں سڈے دے تے کٹو پچھو آ کے سڈے دل حجرے دے پچھواڑے اوکھل ہو کے سڈے دل اللہ فرماندا ہے اکثر املا یا کے نور ان ڈھیر ہی ہو جائیں جن اکل کوئی نہیں تے کھر کے جہان دے ٹھیک یہ تو انہاں واسطے جڑے گھر دے پچھواڑے سڈے تے جتھے محمد ہوئے جڑے گھر دا نہ اگواڑا ہے تے نہ پچھاوڑا ہے قبر ہو گئی محمد رسول اللہ دی نہ کوئی اگواڑا ہے تے نہ کوئی پچھاوڑا ہے جڑے کی ہو جائے کھلو کے سجے میں خدا جانے او کون او سن او تہن بے عقل جڑے اکثر محمد رسول نو پچھاوڑے دل کھڑے دیا تے جڑے ایے کھلو کے سر جتھے نہ کو اگا ہوا ہے پچھاوڑا ہے حق نہ کھلے پرے دے ہیں معلوم ہویا او کھوتے نہیں بلکہ او رسول نعرہ تکبیر اللہ میاں نبی پاک دا ادب کرنا اللہ دے پاک رسول دی بے ادبی خدا کی برداشت کرے تسا کرے سو بولو بولو ہو بتاؤ ایک نسخہ دسا آپ کو تو سے تے نرا تھوڑا فائدہ پہلو میرا فائدہ ہویا تے ہو دسا جی ضرورت ہے تو سے نا ہاسی حالانکہ آج کل نسخے کے پیسے میں تو مفت سے اللہ پاک میں اجر دے سکتا نبی پاک بھی بے ادبی کرنے والے کا مکالا ہی ہو صحابی ایک آیا نبی پاک نبی پاک پوچھا یار میرے تے درود چوکھا پڑھ دو وہ کہنے لگا یا رسول اللہ تا
ترائے فقط دے ترائے حصے فقط میں دوئے ذکر کرے نا ایک قصہ چوری گھنٹے چڑھو تو ضرور پڑھنا نبی پاک فرمایا یار کچھ اور زیادہ کہا وقت آیا نبی فرمایا کچھ اور زیادہ کہا وقت آیا نبی فرمایا اور زیادہ کہا وقت آیا جی میں یوں پڑھنا اللہم صلی اللہ محمد و علیہ وسلم جب ہے تیادے پڑھنا نبی پاک فرمایا اور زیادہ کر یہ لے آیا نا خیر چوتھی واری تے نبی پاک نو آکھن لگا یا رسول اللہ ہن فرض ادا کرے نا باقی سارا وقت میں تیرے تے ضرور خوش ہو کے نبی پاک فرمایا یہ انے کی توئی میرے تے ضرور پڑے ہوئی پر اوئے پر اللہم صلی اللہ محمد وعلا آل محمد کما صلی اللہ ابراہیم وعلا آل ابراہیم انکا حمید مجید یہ تو ہر ویلے پاندیا اٹھدیا فرضاں دے بعد چلدیا پھردیا ستیا جاگدیا ویندیا کھادیا کھادیا پیندیا یہ میرے تے ضرور پئی رکھسے مینوں اللہ دی قسم کفاق اللہ من کل ہم و غم میں زامنا اللہ تینوں فکر نہ دے فکر غم سبحان اللہ تے میں دا تجربہ کیتا اللہ دے رسول کی گل چونکہ ہوندی ہے قرآن پاک اللہ دی اللہ سچ کہیا ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اس واسطے مومن آدمی دے دل وچ محمد رسول اللہ دا ادب اس واسطے لازمی وظیفہ ہے اور بھی شک کوئی وظیفہ نہ کرو فرض ادا کرنے والے باندھے اٹھنے چلتے پھرنے کے پڑھو بولو کے پڑھو درود شریف اللہ تعالیٰ کو غم نہ رکھ دیتی آخر دا والا ہاں ہاں بھیا